مرغا کے بیچارہ چوچارہ کس ندید اثر بیچارگی اللہ کشید او لوگو جدو پرندے نو کوئی چارہ نظر نہیں آیا دلی دل دی اندر رب دی دربار دی اندر التجا کر دے ہوئے بولن لگا تے او تا ہر کسے دیا بولیاں سمجھتا کیا پرندہ خزاں دا موسم ہے خزاں دا او موسم ہوں دے جس موسم دے اندر درخت پتے زیادہ ہوئے نن ایویں نا جی توڑا امتحان لاؤنا نا جی سورج مست نہیں ہونا مسئلہ سمجھنا خزاں دا او موسم ہوں دے پت جھڑ موسم ہون سمجھ آئیے اے جڑے ہون آوڑ والا موسم ہے یا سردیاں میں درخت پتا بولو یار کوئی نہیں ہوندا ایک پرندہ صبح سویرے نکلا چلو حدیث آ گئی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح سویرے پرندے نکلتے ہیں خالی پیٹ نکلتے ہیں اور جاتے جاتے کہیں سے دانا کہیں سے پانی کہیں سے کیا اللہ کی ذات پہ امید رکھتے ہوئے نکلتے ہیں جب واپس مڑتے ہیں تو پیٹ بھر کے آتے ہیں ہاں جی تی او بھی بیچارہ نکتا ودائی گیا کتھو چایا دانا کتھو چایا پانی کتھو چایا باجرا کتھو چایا کیا کچھ پیٹ کچھ چونچ پرندے دا طریقہ دے کہ اتھے جمع کردہ جس ویلے گھونسلے تے الیکھنے تے آلنے چویندہ جیڑا کچھ لئی آیا ودا ہوندے اپنے بچیاں نو چوگ دے دے کے پلے دا تے کھویندہ سبحان اللہ آنکھو چاہ سبحان اللہ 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 تے او بھی نکلا بیچارہ کتھو پانی کیا چاہتے دوپہر دا موسم ہے درخت دوتی آکے بہ گیا ہے اچانک ایک شکاری اسے پرندے دی یعنی تلاش سے نکلیا ودائی چل دے گھوم دے جنگل وے دے ایویں جو نظر پینا میرے والے کو ایویں اتے اوہو یہ تو میرا شکار بیٹھا تے ایویں اپنا تیر کمان کنو کڈ کے ایویں نشانہ بڑھایا اور سنیے گا اللہ والا کیا آدھا مرغا کے بر شاخ بے برگے رسید زیر آ صاحب کما تیرے کشید ایک پرندہ ایسے درخت پہ بیٹھا ہے جس کے پتے کوئی نہیں ہے زیر آ صاحب کما تیرے کشید نیچے شکاری اپنا تیر کمان سے نکال کے اسے نشانہ بنانے لگائے چوٹنے لگائے توجہ جب پرندے نے دیکھا میرا دشمن آ گیا دل میں خیال آیا اپنے پروں کو ایسے جلدی ہلا کے اوپر نکل جاؤں کھپاٹیاں مار کے بھڑکاٹی مارتے اتا نکل بنیا توجہ نوجوانوں خوشاب آلے ہو جدو پرندے نے اتے ونجن دی کوشش کی تھی ٹکے ویدائے برسر بالا مرغے چرغ بود درمیان ہر دو دشمن مرغ بود برسر بالا مرغا چرغ بود درمیان ہر دو دشمن مرغ بود اتے دیکھے تا شکرہ کھلوتا ہے تلے ویدات شکاری کھلوتا ہے اتے بولو اتے بادے تلے شکاری ہے اتے شکرائے ان پرندہ ویدہ تے آدھے تلے اتران تے شکاری مرے سی اتا نکلا تے شکرہ مرے سی ان کنج کریے تے پرندے نے دلی دل دی اندر رب دی دربار دی اندر رب دا دروازہ کھٹکھٹایا اللہ والا دے دنیا والو مرغا کے بیچارہ چوچارہ کس ندید اثر بیچارگی اللہ کشید کے بیچارہ چوچارہ کس ندید اثر بیچارگی اللہ کشید او لوگو جدو پرندے نو کوئی چارہ نظر نہیں آیا دلی دل دی اندر رب دی دربار دی اندر التجا کر دے ہوئے بولن لگا تے او تا ہر کسے دیا بولیاں سمجھتا ہے انہوں جڑی
بولی دی اندر بلاؤ اور دنیا والو ہر کسے دی بولیاں سمجھدا ہے جدو بیچارے نو چارہ نظر نہیں آیا رب دی دربار دی اندر بولے دیا کہ اللہ موت و حیات دا مالک تو ہے اگر میں اتھے مر گیا تے میرے بچے بخ دی وجہ تو الیکھنے دی اندر مروے سنے اللہ اور بچاون والا کوئی نہیں تو ہی بچاون والا ہے اللہ والا لکھ دے اپنی کتاب دی اندر دنیا والو بھی عجائب قدرت پروردگار ناگہاں بگزید پائے مرد مار اللہ دی قدرت دا کرشمہ ویکھو دنیا والو اللہ نے زمین کنو ناگ کڑی آئے سپ کڑی آئے سپ نے آکے شکاری دے پیر دے اتے ڈنگ مارے آئے دست اولر دید تیرش چرگ خورد درمیانے ہرد دشمن جا ببرد یوں ہی شکاری کے پاؤں کو سانپ نے ڈسا شکاری کے ہاتھ ہلنے لگے تیر کمان سے نکلنے لگا دست اولر دید تیرش چرگ خورد درمیانے ہرد دشمن جا ببرد یوں ہی ہاتھ ہلنے لگے وہیں سے تیر نکلنے لگا تیر جا کے شکرے کو لگتا ہے شکاری یہاں زخمی ہوتا ہے پرندہ اللہ اللہ کرتے اپنی بچیاں کول لگا گیا ہے اسے بچاون والا بولو کون ہے مشکلہ حل کرن والا لا الہ الا انتا سبحانکا انی کنت من الظالمین اور لوگو ایک اللہ میریاں نہیں نہ میری جماعت دیاں نہیں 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 اچھا تا گلی گلی محلہ محلہ کریا شہر شہر نگر نگر وستی وستی بدار بدار گھر گھر دے دروازے کھڑکا کے بلے دے ودیاں تے آدے ودیاں اور دنیا والو کسے دے پیچھے ونجن دی ضرورت کوئی نہیں ہے آ یاری قرآن نال یا آ یاری مٹھڑے محمد دے فرمان نال